کلام اے جوگی۔ سہتی تے جوگی، انہاں دا لڑائی جھگڑا چلدا اے پیا۔ تے جوگی سہتی نوں آہندا اے، اصل وچ سہتی کی اے؟ سرکار فرماندے نیں، پیر روح تے چا کلبوت جانو، بال ناتھ اے پیر بنایا ای۔ پنج پیر نیں، پنج حواس تیرے، جنہاں تھپ نہ ددھ نوں لایا ای۔ اور سہتی، سرکار فرماندے نیں، سہتی موت تے جسم ہے یار رانجھا، انہاں دوواں نے بھیڑ مچایا ای۔ جنہاں انہاں دوواں پہلواناں دا بھیڑ ڈٹھا، کد اپنا آپ بچایا ای۔ تو ایہہ سہتی تے جوگی دا مکالمہ چلدا پیا۔ ایہہ سہتی کیہڑی اے؟ ایہہ کیہڑی موت اے کہ جیہڑی یار نوں یار نال ملن دا سبب بندی اے، جیہدے نال وصل ہوندا اے محبوب دا محبوب نال؟ یعنی موت قبل ان تموت، کیونکہ فقر نوں تے موت آندی نہیں، ایہہ اوہ موت اے جیہڑی مرن توں پہلاں موت اے۔ تو سرکار فرماندے نیں، جوگی سہتی دے نال مخاطب اے۔ کارساز ہے رب تے پھیر دولت، سبھے محنتاں پیٹ دے کار نیں نی۔ نیک مرد تے نیک وی ہووے عورت، او اوہناں دوواں دے کم سوار نیں نی۔ پیٹ واسطے کل خرابیاں نی، پیٹ واسطے خون گزار نیں نی۔ پیٹ واسطے پھرن امیر در در، سید زادیاں نے گدھے چار نیں نی۔ پیٹ واسطے حور تے پری زاداں، جان جن تے بھوت دے تار نیں نی۔ پیٹ واسطے رات نوں چھوڑ گھراں، او ہو پارو ہوکراں مار نیں نی۔ پیٹ واسطے فقر تسلیم توڑن، سمجھ لے سب رنے گوار نیں نی۔ پیٹ واسطے رات نوں کرن چوری، تے پیٹ واسطے اگ وچ ساڑ نیں نی۔ ایس زمیں نوں وہوں دا ملک مکا، ایتھے ہو چکے وڈے کار نیں نی۔ گاون ہور تے راہک نیں ہور دے، ہو خاوند ہور تے ہور دم مار نیں نی۔ تے جوگی سہتی نوں آہندا اے، مہربان جے ہون، مہربان جے ہون فقیر اک پل۔ تے تساں جیہے کروڑ لکھ تارنے نیں۔ وارث رن جے کر مہربان ہووے، او تے بھانڈے بول دے کھول منہ مارنے نیں۔ جوگی دی ایہہ گل سن کے تے سہتی جوگی نوں جواب دیندی اے۔ سرکار فرماندے نیں، رب جیڈ نہ کوئی ہے جگ داتا، تے زمیں جیڈ نہ کسے دی صابری وے، مجھیں جیڈ نہ کسے دے ہون جیرے، او تے راج ہند پنجاب نہ بابری وے۔ چند جیڈ چلاک نہ سرد کوئی، تے حکم جیڈ نہ کسے اکابری وے۔ ان دھن نہ کھتری جیڈ ہرگز، او تے کوئی کم نہ اللہ تھیں نابری وے۔ اسمان دے جیڈ نہ کسے پلا، تے رعیت جیڈ نہ کسے دی چابری وے۔ برا کسب نہ نوکری جیڈ کوئی، تے یاد حق دی جیڈ اکابری وے۔ جٹ سنڈے سنسار نوں بھکھ چنگی، تنے رج کے گال دے ٹابری وے۔ ککڑ کاں کمبوہ سلوک تناں، ایہناں وانگ نہ کسے برابری وے۔ موت جیڈ نہ ہور ہے سخت چٹھی، اوتھے کسے دی نایوں نابری وے۔ مال زادیاں جیڈ نہ کسب بھیڑا، تے کم ذات نوں حکم ہے کھابری وے۔ تے اتفاق دے جیڈ نہ شان شوکت، تے خلق جیڈ نہ جگ نشابری وے۔ علم ہنر دے باجھ نہیں پہنچ کوئی، تے عمل صالح جیڈ نہ رہبری وے۔ او رن ویکھنی عیب ہے، رن ویکھنی عیب فقیر تائیں، بھوت وانگ سراں اتے بابری وے۔ وارث شاہ شیطان دے عمل تیرے، او تے داڑھی شیخ دی ہو گئی چھابڑی وے۔